اسلام قبول کرن تو بعد حضرت خالد دا پہلا غزوہ پہلا مارکہ پہلی جنگ کافران دے نال جڑی ہوئی ہے 8 ہجری اندر ہوئی ہے۔ اس غزوے دا نام، اس مارکے دا نام، اس جنگ دا نام ہے موتا دا نام، یعنی کہ مارکہ موتا، غزوہ موتا۔ جڑے لوگ سیرت نال تعلق رکھ دینے، میرے نبی دی سیرت نو پڑھ دینے، تاریخ دا مطالعہ کر دینے، انہاں نو پتہ ہے کہ غزوہ موتا کیا چیز گئے۔ اللہ 8 ہجری نو گوئی ہے اور غزوہ موتا دا نام کیوں رکھیا اینا؟ بصرہ شہر دے قریب ایک چھوٹا جا شہر، چھوٹی جی بستی ہے، ایدہ نام موتا گئے۔ اللہ صحابہ نے اس مقام تے جا کے پڑاؤ ڈالے ہیں، اس وجہ تو اس غزوے دا نام غزوہ موتا پہ گیا۔ اللہ اے جنگ وجود اندر کیوں آئی ہے، اے جنگ دا سبب کیوں بنے ہے؟ اللہ دے پاک پیغمبر نے انج کر کے جناب اپنے قاصداں نو روانہ فرمایا، جاؤ بھئی فلاں علاقے دی اندر، فلاں علاقے دی اندر، فلاں بستی دی اندر جا کے اسلام دا پیغام دو، جا کے اسلام دا بول بالا کرو، اسلام دا علم لہراؤ۔ سب تو پہلا انہاں نو جا کے پیغام دینا ہے، اللہ دے بندو، اللہ دی زمین تے رہندے پہ ہو نال، آؤ نال میرے پیغمبر دی توحید نو، میرے پیغمبر دی تبلیغ نو، میرے پیغمبر دی تعلیم نو قبول فرما لو، کلمہ پڑھ لو، اللہ دی توحید تے ایمان لے کر کے آ جاؤ، میرے نبی دی رسالت تے ایمان لے کر کے آ جاؤ، نمازاں پڑھنیاں شروع کر دو، زکاتاں دینیاں شروع کر دو، حاجت عمرہ کرنا شروع کر دو۔ اللہ کئی علاقیاں والے نے اسلام دی تعلیم نو قبول کیتا، کئی علاقیاں نے جواب دے دیتا، کئی علاقیاں نے کیا سی فدیہ دے لوانگے، اسی جدیہ دے لوانگے، ٹیکس دے لوانگے تے زمین تے رہ لوانگے۔ اللہ اے علاقیاں دے اندروں ایک علاقہ گئے، اللہ اکبر، یہ علاقہ جڑا ہے نا، یہ علاقے والے اللہ دے نبی نے اپنے قاصد حارث بن عمیر نو بھیجیا، فرمایا جاؤ نا حارث بن عمیر جا کے اے علاقے والے نو پیغام دو نا، اللہ دے پیغمبر دی تعلیم نو قبول کیتا جائے، اللہ دے پیغمبر دی رسالت نو قبول کیتا جائے۔ اے علاقے والے، اے علاقے دا نام گئے، اللہ اس علاقے دا نام شرجیل والا گئے۔ اللہ اکبر، اے علاقے دا جڑا بادشاہ ہے اے دا نام شرجیل گئے، اور اے دے نام تو یہ علاقے دا نام شام دے اندر اے علاقہ گئے، اے دا نام پہ گیا شرجیل والے۔ اے علاقے والے حضرت حارث بن عمیر آئے، آکے تبلیغ دی دعوت دی تھی، آکے اللہ دے نبی دی تعلیم دی دعوت دی تھی۔ اے شرجیل دنیا دا قانون گئے، بڑے تو بڑا کافر، بڑے تو بڑا ظالم، بڑے تو بڑا جابر بھی ہے، قاصد نو قتل نہیں کریا کردہ، پیغام لے کر کے آنے والے نو قتل نہیں کردہ۔ ساڑھے علاقے ملک پاکستان دے اندر ویکھ لو لا، اللہ امبیسیاں بڑیاں نے، اللہ اکبر، انڈیا دے قاصد ساڑھے کول نے، ساڑھے قاصد انہاں دے کول نے، سعودیہ دے پیغام رسا ساڑھے کول، ساڑھیاں امبیسیاں ادھر، یعنی کہ معاملہ چلتا بھی ہے، مگر شرجیل والے اے جڑا بادشاہ دے حکمران نگران سیت علاقے دا، ایدہ نام شرجیل، ایڈا ظالم، ایڈا بدبخت، میرے پیغمبر دا قاصد حاسد بن حارث بن عمیر پیغام لے کے گیا ہے نا، اس ظالم نے تعلیم نو قبول نہیں کیتا، اس قاصد دی جناب والا پیغام نو قبول نہیں کیتا، بلکہ اپنے فوجیاں نو حکم دیتا ہے حارث نو قتل کروا دیتا جائے، حارث تے ظلم و ستم کر کے قتل کر دیتا۔ ایک خبرہ میرے پیغمبر تک جلدیاں پہنچیاں نے، میرے پیغمبر بڑا ہی غمگین ہوئے، میرے پیغمبر بڑے پریشان ہوئے، انہاں دنوں دے اندر یہودیاں نال تے میرے پیغمبر دی
دی آپس اندر جناب والا مخالفت چل دی پیشی. آپ نے فرمایا یہودیاں نال مخالفت ختم ہوندی ہے، اس بادشاہ دا علاج کرنے آ، اس علاقے والیاں دا علاج کرنے آ. اللہ اللہ اس علاقے والیاں نو پوچھ لینے آ ساڈے قاصد نو قتل کیوں کیتا. اللہ اکبر. یہودیاں دی تے مسلماناں دی آپس اندر جناب والا مخالفت ختم ہوئی. میرے پیغمبر نے 3000 لشکر ہج کر کے شرجیل والے اندر روانہ فرمایا اور اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ جاندے پہ ہو حارث بن عمیر دا بدلہ لے کے آنا جے، چاہے سارے بھی قتل ہو جاؤ، سارے بھی شہید ہو جاؤ، تن من دن اپنا قربان کر دینا ہے، کنڈ وخا کے نہیں ہونا، ڈر کے نہیں ہونا، بدلہ لے کے میرے صحابی داؤنا ہے. اور میرے پیارے صحابہ کرام اگر تسی واپس بچ کے آ جاؤ گے غازی اسلام بن جاؤ گے، اگر شہید ہو جاؤ گے رب دی جنت مہمان بن جاؤ گے. اللہ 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 دے نبی نے فرمایا اس قافلے دا سب تو پہلا امیر جڑا ہے نام اس امیر دا نام زید بن حارثہ ہے. شہید ہو جائے عبداللہ بن رواحہ اس لشکر دا امیر ہوئے گا. جنگ شروع ہو گئی ہے نا، انہاں دے نال جنگ دا آغاز ہو گیا ہے. اللہ اللہ سب تو پہلا لڑائی کر دیا زید بن حارثہ میرے نبی دا صحابی شہید ہو گئے ہیں. اگو جعفر بن ابی طالب امیر بن گئے نے. اللہ اللہ سنیا جذرا جعفر بن ابی طالب ایک ہاتھ اندر اسلام دا لشکر پکڑ اسلام دا علم پکڑے ہے، دوسرے ہاتھ اندر تلوار پکڑی ہے. ایک ظالم اگے بڑھے ہے اینج کر کے سیدنا جعفر بن ابی طالب کون ہے؟ سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے ویر نے حضرت جناب والا علی دے ویر نے اینج کر کے بازو کٹیا گیا، دایاں بازو تو بعد بایاں بازو کٹیا گیا. اللہ اللہ حضرت جعفر رضی اللہ تعالی عنہ نے انج کر کے پیران دنار اسلام دے علم نو پکڑ لیا، بلند کر دیتا. ایک ظالم اگے بڑھے ہے سیدنا جعفر رضی اللہ تعالی عنہ دے پیٹ دے اندر تلوار ماری ہے، دو حصیاں دے اندر انج کر کے ٹکرے کر دیتے نے. یارو میں تھے پیغام دینا چاہنا اے مہینہ شہادتاں دا مہینہ کدے جناب والا عمر دی شہادت نظر ہوندی پئی ہے، کدرے جناب والا حسن و حسین دی شہادت نظر ہوندی پئی ہے، اور کدرے جناب والا جعفر بن ابی طالب دیاں شہادتاں نظر ہوندیاں پئیاں نے. اور حالیہ دنہ دے اندر اے جناب والا ایک دو دن دا معاملہ ہے نا، حانیہ اسماعیل ایک بہت بڑے کاری نے اللہ اللہ انج کر کے ظالمہ نے شہید کر دیتا ہے. اور میں تے انج کمانگا اے جڑے کوفی نے ایرانی نے اے جڑے جناب والا عراقی نے شروع تو انہاں دا وتیرا گئے، شروع تو انہاں دا سلسلہ گئے، اپنے کول پیار نال بلاندے نے، بلان تو بعد شہید کر دیندے نے. حسین نو بلایا شہید کر دیتا ہے. جناب والا جعفر بن ابی طالب شہید ہو گئے نے. عبداللہ بن رواحہ نے تلوار بھی پکڑی ہے، اسلام دا علم بھی پکڑے ہے، جنگ دا آغاز ہو چکی ہے. حضرت عبداللہ بن رواحہ لڑائی کر دیا شہید ہو گئے نے. اور ثابت بن اکرہا علم پکڑیا، تلوار پکڑی، میرے نبی دا صحابی لڑائی کردہ پہ ہے، نال آواز دیتی یا معاشر المسلمین، اور مسلمانہ دی جماعت اور میرے نبی دے صحابہ کوئی اپنا امیر منتخب کر لو، کیونکہ 3 امیر اللہ دے نبی نے انتخاب فرمایا. اس تو بعد اللہ دے نبی نے فرمایا مشورہ کر کے اپنا امیر بنا لینا. مسلمان آندے نے ثابت بن اکرہا اسی تینوں امیر اپنا من لیا ہے. فرماندے نے نا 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 میں امیر نہیں، ہاں
ہاں میں امیر دی اطاعت اندر جنگ ضرور کرانگا کیونکہ میرے اندر صلاحیتاں امیر والیاں موجود نہیں، لیڈر والیاں موجود نہیں، کمانڈر والیاں صلاحیتاں موجود نہیں۔ پتہ چلیا جس بندے دے کول عہدے دی صلاحیت نہ ہوئے عہدہ نہیں لینا چاہیے، جس بندے دے کول جناب والا کام کرن دی صلاحیت موجود نہ ہوئے انہوں ذمہ داری نہیں اٹھانی چاہیے۔ جنگ دا میدان ہے، ثابت بن کرہا میرے پیغمبر دا صحابی ہے، 3000 دا صحابہ دا لشکر امیر من دے، فرماتے نے نا لوگو میں امیر نہیں بننا چاہتا۔ کیوں نہیں بننا چاہتا؟ جنگ دی اندر او یارو جنگ دا میدان گئے، ذمہ داری دا کتنا احساس گئے، فرماتے نے کل اللہ دی عدالت دی اندر میں اپنی ذمہ داری دا جواب نہیں دے سکتا، ذمہ داری نو نہ نبایا، رب دی عدالت اندر تسی سوال کرو گے، رب دی عدالت اندر تہاڈا ہاتھ ہوئے گا تے میرا گریبان ہوئے گا۔ اور یارو پیغام دینا چاہنا، باپ اپنے گھر دا ذمہ دار ہے، سوال کیتا جائے گا، اللہ پنڈ دا لمبردار تے چودھری پنڈ دا ذمہ دار ہے، سوال کیتا جائے گا، شہر دا ایم پی تے ایم این اے شہر دا ذمہ دار ہے، سوال کیتا جائے گا، حکمرانہ تک پیغام پہنچنا چاہیے۔ کل قیامت والا دن ہوئے گا، آج غریب خودکشیاں کر دے پینے، کوئی بل دی وجہ تو، کوئی مہنگائی دی وجہ تو، کوئی غربت دی وجہ تو، کوئی تنگ دستی دی وجہ تو، کل قیامت والا دن ہوئے گا، عوام دا ہاتھ ہوئے گا، حکمرانہ دا گریبان ہوئے گا، فیصلہ کرن والا رب ہوئے گا، حکمرانہ نو جڑا عدل و انصاف کرن والا ہے جنت دا مہمان بن جائے گا، جڑا عدل و انصاف کرن والا نہیں جہنم دا ایندھن بن جائے گا۔ ثابت بن اکرا فرماندے نے اور فیصلہ کر لو نبی دے یارو کنوں امیر بنانا جے۔ اللہ صحابہ نے مشورہ کیتا، حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نو امیر بنا لے، تلوار پکڑیے، علم پکڑے، گھوڑے تے سوار نے جنگ کر دے پینے، میدان اقتل دے اندر کافران دیاں لاشاں بچھائی جاندے نے، ڈھیر لائی جاندے نے۔ اس میدان دے اندر اس جنگ دے اندر حضرت خالد اتنی جرت نہ لڑے نے، اتنی بہادری نہ لڑے نے، 9 تلواراں حضرت خالد دے ہتھ اندروں ٹوٹ گئیاں نے۔ فرماندے نے آؤ کوئی کافران دا سر میرے ڈاڑا کے مقابلہ کرے۔ اللہ کافران نے جناب والا میدان چھڑیا، اگے لگ کے دوڑ گئے، آندے نے یار اے بندہ پتہ نہیں کیڑی جرت دا مالک ہے، اے بندے اندر پتہ نہیں رب نے کیڑیاں طاقتاں لگا دیتیاں نے۔ اللہ کافر جنگ دا میدان چھوڑ کر کے دوڑ کر کے جناب دوڑ کے چلے گئے نے۔ ادھر اللہ پاک نے اپنے پیغمبر نو وحی دے ذریعے دسیا، فرمایا میرا سونا پیغمبر تیرے یارانو اسی فتح عطا کر دیتی ہے، تیرے یارانو اللہ پاک نے مدد فرما کے کامیابیاں تے نصرتاں دے دیتیاں نے۔ اللہ پاک فرما دینے عبداللہ بن رواحہ بھی قتل ہو گیا، زید بن حارثہ بھی قتل ہو گیا، جعفر بن ابی طالب بھی قتل ہو گیا۔ خالد دے ہاتھ تے اللہ نے فتح عطا کر دیتی ہے، اور میرے پیغمبر خوشی نال فرما دینے خالد سیف اللہ گئے، اللہ دیاں تلواراں دی اندر ایک تلوار سنیا جدرا سیف اللہ گئے، اللہ دیاں تلواراں دی اندروں ایک تلوار گئے، اور فرمایا خالد بن ولید جدوں تک اللہ دے دین دی خاطر لڑدا رہے گا، دین دا علم بلند کردا رہے گا، اللہ خالد بن ولید دی مدد کردا رہے گا۔ ہر میدان دے اندر اللہ پاک اپنے تلوار دی مدد کرے گا، اور اللہ دے نبی فرماندے نے فرمایا خالد گل سن، تو اللہ دیاں تلواراں دے اندر ایک تلوار ہے، ہر میدان اندر رب تینوں کامیابیاں نال غم کنار کردا رہے گا۔ اللہ اکبر، اللہ تھوڑی جی آواز کھولے دی
اللہ اکبر. اسلام دی پہلی حضرت خالد دے اسلام قبول کرن تو بعد پہلی جنگ ہے غزوہ موتا. سب تو یعنی کہ حضرت خالد دی پہلی جنگ ہے غزوہ موتا. یہ تو پہلے نالوں بھی بند کر دیتی. غزوہ ٹھیک ہو گیا. غزوہ موتا اسلام قبول کرن تو بعد پہلی جنگ ہے. دروازے کھول دو کیونکہ کچھ دوست احباب نے وہ اس چیز دا اعتراض اظہار کر دیں کہ اسی برانڈے چ بیٹھے ہونے ہاں تے ساڑھے واسطے کوئی انتظام نہیں. اسی جڑا نا محسوس کرنے ہاں کہ سانو بھی کوئی ہوا باہر شیشے دے بند کر دو تے اے اندر والے کھول دو تاکہ جو سامعین آ رہے ہیں اے سی دی ہوا انہاں تک بھی پہنچ جائے. تو حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ اسلام دی پہلی جنگ اور تھوڑی جی مٹھی کر اسلام دی پہلی جنگ اور 9 تلواراں ٹوٹ گئیں. فرماندے نے ہے کوئی کافر مقابلہ کرنے والا آئے میرے مقابلے اندر مقابلہ کرے. آج پتہ لگ جائے گا جت اسلام دی ہے کہ کفر دی ہے. اور اللہ دے نبی فرمانے نے سیف اللہ اللہ دی تلوار ہے. اور رب کعبہ دی قسم اے لقب ملن تو بعد حضرت خالد بن ولید کسے میدان اندر بھی شکست کھا دی کسے میدان اندر شکست نہیں کھا دی. اور اتھے میں ایک گال کرا 125 جنگا حضرت خالد بن ولید نے اپنی زندگی اندر لڑیاں نے. کسے جنگ دی اندر میدان دی اندر شکست کھا دی بولو. کسے میدان دی اندر حضرت خالد دی کانڈ لان والا کوئی بہادر ماں نے جمعے ہی نہیں سی. اور میں سیرت دا مطالعہ کیتا ہے سیدنا عمر دی جدو خلافت آئی نا تے سیدنا عمر نے حضرت خالد بن ولید نو معذور اس وجہ تو کیتا لوگاں دا عرب دا ذہن بن گیا کہ جس جنگ اندر خالد بن ولید ہوندا ہے اس جنگ نو فتح مل جاندی. حضرت عمر سمجھ گئے کیونکہ میرے نبی دے شاگرد سننا کتے لوگاں دا عقیدہ خراب نہ ہو جائے کہ جتھے خالد ہوندا ہے اوتھے فتح ہوندی ہے جتھے خالد نہیں ہوندا اوتھے فتح دین والا کون ہے بولو. تے خالد بن ولید لقب کیا ملیا ہے سیف اللہ اللہ دیاں تلواراں دی اندروں ایک تلوار جو کافر دے سر تے لٹک دی رہی ہے. اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے خالد تیرے کو اللہ پاک نے دین دا کم بڑا لینا ہے. آج اگر کوئی خالد دی سیرت کی جرہ کرے تے بندہ آج لوگ آنے ہٹلر بڑا کمانڈر سی بڑا جرنیل سی سکندر بڑا جرنیل سی اور ایک اور نیوپیو لین اے بڑا جرنیل ہٹلر سی بڑا کمانڈ کرنے والا سی. میں اللہ دنیا دے سارے جرنیل کمانڈر ترازو دے ایک پلڑے تے رکھ دیتے جان حضرت خالد بن ولید دے پرشاوے تک دی پہنچ سکدے. اے فوج نو سبق دین والا اصول سکھان والا کمانڈ کرنے والا بہادری دین والا حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ.